آپ فرماندے نے جنت تے جہنم دی نا آپس دے اندر تکرار ہویا، جنت تے جہنم، جہنم بولی جنت میں تیرے تو بڑی افضل ہاں، بڑی اعلیٰ ہاں۔ جنت نے پوچھا کس طرح افضل ہے؟ کہندی میرے اندر سارے بادشاہ، میرے اندر سارے امیر، بڑیاں بڑیاں عیاشیاں کرنے والے، بڑے بڑے مال کما کے کوٹھیاں تے بنگلے تے غریباں دا مال ضبط کر کے عیاشی کر کے زندگی گزارن والے، سارے بادشاہ میرے کول، سارے امیر میرے کول، الا ماشاءاللہ بڑے بڑے عظیم لوگ نے جڑے اللہ دے رستے دے چل دے بھی نے، وفاواں بھی کر دے نے، وقت آئے تے دین اسلام دے نال کھڑے ہو کے حضور دی عزت تے پیرا بھی دیندے نے۔ غیب چو آواز آئی جنت، انہوں پیغام تے جواب کیوں نہیں دے رہی؟ زبانی حال نال جنت عرض کر دی مولا گل دا جواب دیتا جاندہ ہے، کوئی کھچ ماردا ہوئے او دا جواب تے نہیں نہ ہوندا۔ اللہ نے فرمایا ایک کوئی گل کہنا انہاں نوں جواب دے دے، جڑے کہندی ہیں نا میرے اندر بڑے بڑے بادشاہ، بڑے بڑے امیر، بڑے بڑے تاجر لوگ، بڑے بڑے بے حیا لوگ میرے اندر نے تیرے کول کیے۔ غیب چو آواز آئی انہاں نوں پیغام دے میرے کول امام حسن بھی ہیں، امام حسین بھی ہیں، میرے کول امام حسن بھی ہیں، امام حسین بھی ہیں، تیرے کول کیے جنہاں دے کوئی مد مقابل ہے تے لے آ میرے سامنے۔ سنیوں میں نے ایک جملہ کہن دیو نا، میرا وجدان کہندہ ہے جڑا نبی دی اہل بیت اور نبی دے صحابہ دا نوکر ہوئے گا وہ جہنم چ نہیں جا سکدا، وہ آقا حسین دے قدمہ چی رہ سکدا ہے۔ جڑا حضور دی آل دا وفادار، حضور دے صحاب دا وفادار۔ آج بابا جی یہ بھی معاملہ خراب ہے نا، ممبر دوتے بڑیاں ہاتھ کڑیاں لگ جاندی ہیں، لیکن عقیدے دی وضاحت بہت ضروری ہے۔ کوئی لبادہ اڑ کے اہل بیت دی محبت دا صحاب نو پونکے، کوئی اصحاب دی محبت دا لبادہ اڑ کے اہل بیت نو پونکے۔ سنیو کوئی جملہ کہنا ہونا ہوئے تانوں مبارک ہوئے، تسی مصطفیٰ دے صحابہ نال بھی وفا کرن والے ہو، حضور دی اہل بیت نال بھی وفا کرن والے ہو۔ اساں جدے نال بھی پیار، جدے نال بھی محبت کیتی ہے، اساں مصطفیٰ دی نسبت دی وجہ تو پیار کیتا ہے، مصطفیٰ دی نسبت نال وفا کی تھی کہ جڑا حضور دا ہو گیا ہے وہ ساڑھے سر دا امام ہو گیا ہے، ساڑھے سر دا تاج ہو گیا ہے۔ جڑا حضور نے جنہاں جتھے جتھے مقام، بہرحال حضور تاجدار کائنات فرمایا 50 نمازاں دا تحفہ، وقت دامن چو گنجائش نہیں، اختصار نال 5 نمازاں حضور فرمایا سائیں فرما دینے جڑا 5 ادا کرے گا سی 50 نمازاں دا ثواب عطا فرما دے وانگے۔ حضرت جی آج زندگی دے اندر اس رستے دوتے چلیے، اس مقام نو سجائیے، اپنے حالات نو بدلیے، انہاں چیزاں چو نکلیے، انہاں چیزاں چو باہر آئیے کہ جڑیاں چیزاں اللہ تے اللہ دے حضور دے نال وفا کرن تو روک دیاں نے، سائیاں دے نال محبت کرن تو روک دیاں نے، کہ ایس انج دی ہو جائیے کہ بس دل سینہ مدینہ بن جائے کہ اسی دینے بھی قرآن پڑھن والے ہوئیے تے رات بھی قرآن پڑھن والے بن جائیے۔ زندگی دے لمحات چل دیاں پھر دیاں، کائنات دے والی تے درود، جتھے کوئی لگے میں اج تک کدی نہیں کیا کہ انج نہیں انج ہو جاؤ، انج نہیں انج ہو جاؤ، جتھے کوئی لگا لگا رہے، جتھے کسی دی نسبت رلی ہے رلائی رکھو، لیکن حضور دی ذات نو مقدم رکھنا ہے، مصطفیٰ تاجدار کائنات نال کٹ کے وفا کرنی ہے، حضور دے نال انج دی پریت انج دی وفا کرنی ہے کہ جس وقت مر کے قبر دے اندر جائیے نا تے دسنا نہ پوے کہ حضور دے نوکر دے حضور دے خادم آئے ہیں، وہ قبر والے جس وقت فرشتی آن تے سائیں آپ ہی آ کے فرمان فرشتی ہوئے کہ پوچھ دے ہو ساری زندگی میری نوکری دے خادمی کر کے آیا ہے، ساری زندگی میرے نال وفا کر کے آیا ہے، ساری زندگی۔ اور حضور تاجدار کائنات یا حدیث پاک دا مفہوم ہے، سائیں فرماتے ہیں میں جس وقت جنت دا مشاہدہ کر رہی ہوں تے میں ویکھیا کی ہے اج جڑا ساڈا نوجوان متقی پرہیزگار اچھا ہو جاندہ ہے نا، با جماعت نماز ادا کرن والا، قرآن پڑھن والا، حضور دے نال محبت کرن والا، درود و سلام۔ اج گھر والے کہندے نے صوفی بن گیا ہے، یہ ساڈے گھر صوفی پیدا ہو گیا ہے، یہ درویش ہے۔ حضور تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضور فرماتے ہیں میں جنت دا جس وقت مشاہدہ فرما دیا میں ویکھیا کیے کہ اکثر لوگاں دی تعداد جنہاں نوں اسی چلے تے کملے کہنے ہیں نا، انہاں دی تعداد جنت دے اندر منوں سیر کردیاں نظر آئی ہے۔
دعا کیتا کرو اللہ انہاں کملیاں دے اندر ساڈا بھی شمار عطا فرما لے، انہاں کملیاں دے اندر اسی بھی ہو جائیے۔ بابا جی بس حضور نال وفا کرو، مدینے دے تاجدار نال محبت کرو، نماز پڑھو، قرآن پڑھو، جتھے بھی جدو بھی وقت آوے حضور دے دین دے نال وفا کرو۔ نماز پکے نمازی، قرآن پڑھن والے، اور سرکار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا فرمان ذیشان حضور فرماندے جڑا بندہ قرآن نال محبت کر دے کل بروز قیامت قرآن اس بندے دی شفاعت کرے گا اور اس دی شفاعت نو قبول کیتا جائے گا۔ حضور تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا دو چیزاں نے جڑیاں شفاعت کریں گے انہاں دی شفاعت نو قبول۔ اگو رمضان آ رہی ہے، حبیب فرماندے نے ایک قرآن تے ایک رمضان، نہ قرآن رمضان نالو جدا ہے نہ رمضان قرآن نالو جدا ہے۔ حضور فرماندے نے دو چیزاں قرآن تے رمضان بندے دی شفاعت کرے گا اور انہاں دی شفاعت نو قبول بھی کیتا جائے گا جس بندے دے حق دے اندر سفارش کرن گے۔ یہ ہاتھ بن کے التجا کرن گا، رمضان آ رہی ہے، تیاری کرو، اگلی رات بڑیاں خاص راتاں آ رہی ہیں، اور شبان بڑا عظیم لمحات نے، عظیم گھڑیاں نے، انہاں گھڑیاں دے نال محبت وفا سائیاں دے نال پیار کرو، عشق کرو، حضور تاجدار کائنات دے نال محبت کرو، مدینے دے تاجدار نال وفا کرو۔ اگو شبان 15 شبان دی رات آ رہی ہے، بابا جی کوٹ کے سرکار نال وفا کرو۔ اے معراج صبح 27ویں ہے، حتی المکان کوشش کرو کہ روزہ رکھیا جائے۔ روایات دے اندر ملدا ہے سرکار کائنات نے فرمایا جڑا بندہ 27 رجب دا رات قیام کرے اور صبح دا روزہ رکھے، حضور فرماندے نے ایک روزہ رکھے گا 60 مہینیاں دے روزیاں دا ثواب عطا فرمایا جائے گا۔ 60 مہینیاں دے روزیاں دا ثواب، یہ نیکیاں اکٹھا کرن والا۔ اج لوگ کہندے نے حضرت کوئی ایسا وظیفہ دسو نا، کوئی ایسا کام دسو کہ مال کٹھا ہوئے۔ مسلمانوں اسی کیڑے مقدراں والے ہاں، اسی ایتھے مال کٹھا کرن نہیں بلکہ نیکیاں کٹھے کرن دے وظیفے پہ سننے ہاں۔ حضور تاجدار کائنات نال کٹ کے محبت کرو، قرآن پڑھو، دین اسلام نال وفا کرو، دین اسلام نال محبت کرو۔ اج اس مسجد اندر بہ کے عہد کر دیو کہ نماز بھی پڑھاں گے تے قرآن بھی پڑھاں گے۔ نوجوان بولو نماز بھی پڑھاں گے تے قرآن بھی پڑھاں گے۔ ہن آخری شعر ہے، میں پوری تقریر دی شعر کوئی نہیں پڑھیا، ٹھیک ہے جی، اور آخری شعر ہے میں ذرا اپنے لطف واسطے پڑھنا ہونا۔ تسی تے میں سانو جو بھی شان جو بھی مقام میں ان مینوں ممبر تے بٹھایا ہے، میں 25 سالاں دا نوجوان ہاں، ڈاکٹر صاحب، ملک صاحب، بھائی پاشا صاحب، تسی سارے اہلوکار اہل محلہ، قبلہ شاہ جی، سید دا تے آنا ہی بڑا مقدرہ اور اعزاز والی بات ہے۔ جنہ پاکاں جنہ دے نانے دے معراج دا ذکر کر رہی ہیں انہوں دے دوترے بھی آجا کے پسند دینے تے جے انہوں نے قبلہ شاہ جی ہاتھ بن کے عرض کریں گے کل نانا تے حضور دی بارگاہ دے اندر التجا ضرور کریا جے سونی آئے تیاڈے مسکین تے تیاڈے نوکر تے تیاڈے خادم سن، ہر لمحے تیاڑیاں نعتاں پڑھن والے سن، اور جو بھی شانہ مقام رتبے ملے نظرانے دے رہے ہو، ہاتھ چوم دیو، محبت کر دیو، عقیدت کر دیو، بڑے بڑے نوجوان نے، لیکن تسی کہندے ہو اے گردیزی صاحب تیاڈی ذات نال پیار نہیں، جس مصطفیٰ دیاں گلاں سناندے ہو نا اس مصطفیٰ دی نسبت دی وجہ تو اسی تہاڈا حیا کرنے ہاں۔ تے ان سارے بندیاں نے ذوق نال آخری شعر ہے تو اس تو بعد میرے خیال نال قبلہ تشریف لے آ چکے نے جی، انہاں دا خطاب بھی اساں سماعت کرنا ہے تے ذرا دونوں بندے سارے بندے ہاتھ چکو تے ذرا ذوق اور محبت نال جنہاں پڑھنا ہے، بیماراں نوں چھٹی ہے، بزرگاں نوں چھٹی ہے، جڑا بندہ بڈھی نال صلاح کر کے آیا ہے انہوں بھی چھٹی ہے، تے جڑا نبی دا نوکر تے خادم بن کے آیا نا ہاتھ لہرا کے کی کہنا ہے، گلی گلی نگر نگر محلے محلے ویدان ویڈیو پہ بندی ہے۔ ہن میں اپنے ویدان مووی والے بھائی نوں عرض کراں گا ذرا انہاں نوجواناں دے انہاں لہراندے ہوئے بازیاں نوں ذرا کیچ کری تے دیکھیں مصطفیٰ دے نوکر حضور دے خادم کس طرح مصطفیٰ دی عزت ناموس سے نعرے بھی مار دینے تے گلی گلی ہوکا دے کے کہندے نے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ۔ میں دعا کرنا میرے اللہ اے تیرے نبی دے نوکر آج دی رات بڑی خاص رات ہے، آج دی رات بڑی عظمت والی رات ہے، آج کوئی بے اولاد بھی آیا ہوئے گا، کوئی بے روزگار بھی آیا ہوئے گا۔ اے بابا جی تقریر مو گئی آخری شعر ہے، آج دعائی کلمات پڑھ جائیے اے میرے اللہ اے کوئی بے اولاد آیا ہوئے گا، کوئی بے روزگار آیا ہوئے گا، بابا جی منگ لو آج دی رات منگ جائے آجے اے گردے
عزیزی بڑے فخر دے نال بڑے اقام دے نال بڑے اعتقاد دے نال اس ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دا پیغام دے کے کہہ رہی ہیں جی اج سائیاں کو جو منگو گے رب کعبہ دی قسم اج عطا ہو جانی جے اج کرم ہو جانا جے اج گناہاں دی معافی منگ لیا جے سونیا زندگی چ بڑے گناہ کیتے نے بڑیاں مالکاں بڑیاں گناہ ہو گئے بڑی بے حیائی والے معاملے ہو گئے اے جدے کول موبائل دی اندر کسے دی بیٹی دا کسے دی ماں تے کسے دی بہن دا نمبر ہوے گا اے جناب اعلی اج نمبراں نوں ڈیلیٹ کر دیا جے میرے مصطفیٰ تاجدار کائنات دا فرمان ہے اے سن لو پیغام جس نے جس حالت دے اندر وقت گزاری ہو اسی حالت دے اندر مرے گا کل قیامت والے دن اسی حالت اٹھایا جائے گا اج کسے دی عزت تے ڈاکا مار کے اے نہ سوچی بڑا مان کری بیٹھا میں بڑا کمال کری بیٹھا میں اے معراج مصطفیٰ دے اندر آنے والو میرے لجپال آقا نے ارشاد فرمایا حضور فرما دینے جنہیں کسے دی عزت تے ڈاکا مارے ہو انہی دیر تک مرے گا نہیں جنہی دیر تک اپنی اکھاں دے نال اپنی عزت نو لٹ دی ہویا نہ ویکھ لوے ہاتھ بن کے التجا کراں گا اے قرضہ ادا کرنا پوے گا کسے دی بیٹی نو رسوا نہ کریاں جے اے خصوصاً بالخصوص اے نوجواناں دا پیغام اے سوشل میڈیا تے ویڈیو چل جانی ہے اے صدقہ جاریہ چل جانا میں جتنے میرے سنگیاں ساتھیاں نے اس عظیم پروگرام دا انعقاد کیتا میں اے سب نو اجر مل جانا میں کسے دی عزت تے حملہ نہیں کرنا اکھاں چ حیا رکھنی ہے دل دی اندر حیا رکھنی ہے رب کعبہ دی قسم میرے نبی نے فرمایا پاک مرداں واسطے پاک عورتاں ہوندیاں نے پاک عورتاں واسطے پاک مرد ہوندے نے اج کسے دی عزت تے ڈاکا مار کے کئی گھر چ سکون مل جاوے عزت دار جناب اعلی زوجہ مل جاوے نانا بابا جی اس طرح نہیں ہو سکدا جے چاہندی ہو زندگی چ سکون مل جاوے جے چاہندی ہو زندگی چ برکت مل جاوے جے چاہندی ہو زندگی دے اندر نبی دا پیار تے مصطفیٰ دی محبت مل جاوے پھر اج اس مسجد بیٹھ کے اج عہد کر کے جایا جے کسے دی عزت تے ڈاکا نہیں مارنا جدو عزت کسے دی عزت تے ڈاکا مارن دا اے ذہن دے اندر خیال بھی پیدا ہوئے اپنے ویڑے دے اندر نظر مارنی اپنی جوان بہن دی تک لویں اپنی ماں نو ویکھ لویں اپنی بہناں تے بیٹیاں نو ویکھ لیا جے اج زندگی دے اندر جتنے بھی گناہ ہو گئے نے اے معافی طلب کر کے جایا جے اج اپنے اللہ دے حضور منگ کے جایا جے رب کعبہ دی قسم تیرے میرے منگن چ کمی ہو سکتی ہے مالکاں دی عطا چ کمی نہیں ہو سکتی لجپالاں دے کرم کرن چ کمی نہیں ہو سکتی اج دل دی اندر التجا کریا جے مولا زندگی چ بڑے گناہ کیتے نے اللہ بڑے گناہ ہو گئے نے پچھلیاں دی معافی دے دیا جے پتہ نہیں کدوں چلے جانا میں اے موت نے آ جانا میں اے جواناں دیاں میتاں بھی اٹھائیاں اے نوجواناں دیاں میتاں بھی اٹھائیاں اے بزرگاں دے جنازے بھی پڑے نے اوے مسلمانوں کدی اس منظر نو سامنے رکھے آجے مرتے جان آئیے چلے تے جان آئیے کدی انج دے ہو جائیے کہ مالک راضی ہو جان بس نماز پڑھن والے قرآن پڑھن والے سائیاں نال وفا کرن والے ہر میدان دے اندر میرے مصطفیٰ نال محبت وفا کرنی ہے اج گناہاں دی معافی طلب کرے آجے اج اپنے دل ہی دل دی اندر میں کسے دے جناب آواں دلاں دے حالات تو واقف نہیں اے نوجوان رو پے نے اللہ تہاڈا رونا قبول فرما لے رب کعبہ دی قسم جس وقت دل دی پاکیزگی مل گئی عبادت دا لذت بھی آ جان دیجے اے جس وقت اکھاں دی حیا مل جاوے رب کعبہ دی قسم ہر میدان چ عزت و کامرانی مل جاندی ہے ہر میدان دے اندر کامیابی مل جاندی ہے اپنے نوجواناں نو اپنے بزرگاں نو اے دور و نزدیک تو آن والے مہماناں نو اے ہوئی پیغام دواں گا بابا جی نبی نال وفا کرے آجے اج گناہاں دی معافی طلب کرے جے مولا زندگی چ بڑے گناہ ہوئے نے مالک اج معاف فرما دیں اگلی جڑی زندگی ہے اے کوشش بھی کران گے مولا تو اپنا کرم بھی فرمائی اے نماز پڑھن والے ہو جاواں گے قرآن پڑھن والے ہو جاواں گے اللہ دے راستے تے چلن والے ہو جاواں گے اج کوئی بے اولاد آ کے بیٹھا ویں اج فقیر پیغام دین لگے اے بابیاں شابیاں کول نہ جایا کرو جڑے 2 نمبر بابے ہون جڑے کہندے نے عورت بھی لے آو اے میرے تیرے نبی دی شریعت اجازت ہی نہیں دیندی جڈا وڈی مرزا پیر ہوے جڈی وڈی جناب آلا گدی نشین ہوے تھلے پراڈو تے گڈیاں ہون نبی دا فرمان دس رہا وا جڈا وڈی مرزا جناب آلا مسجد تے جلوہ گر بہن والا پیر ہوے کسے غیر محرم عورت وال ویکھ بھی نہیں سکدا کسے غیر محرم عورت نو ہاتھ بھی نہیں لا سکدا اگر تیرے مقدر نصیب دے اندر اولاد ہے وے اپنے مالک کولوں منگی آ جے اپنے رب کولوں منگی آ جے رب کعبہ
دی قسم تو اپنے مالک کو منگے گا۔ میرے حبیب نے فرمایا اے جس دی اولاد نہ ہوے کثرت نال استغفار کیتا کرو، جس وقت کثرت نال استغفار کرو گے اگر تیرے نصیب اور مقدر دے اندر اولاد ہے وے اے تینوں عطا ہو جائے گی۔ اور ایتھے وضاحت کردا جاواں میں کوئی پیراں تے ولیاں دا منکر نہیں، میں اولیاء دا منکر نہیں، اسی تے داتا علی حجویری دے بھی نوکر، اسی اجمیر دی دھرتی تے رہن والے بابے دے بھی نوکر، اسی گولڑے دے تاجدار دے بھی نوکر، جڑا جڑا حضور دا غلام جنہیں جنہیں میرے مصطفیٰ دی نموس جنہیں حضور دی عزت دے پیرا دیتا میں اسی تے امام الحق دے بھی نوکر ہاں۔ لیکن جڑا با کامل ولی جڑا جناب پیارا اللہ دا سچا اور پکا ولی اسی انہاں ولیاں نال پیار کرن والے اگر ولی ویکھنا ہی ہوے اج زندہ کرامت دے اندر دیکھے آجے جنہوں امیری اہل سنت کہندے نے، مولانا علی ستار قادری کہندے نے، جنہیں تیرے کو صدقے بھی لے فطرانے بھی لے لیکن اپنی ذات واسطے نہیں، تینوں حفاظ عطا کیتے، تینوں علماء عطا کیتے، تینوں مساجد عطا کیتیاں، تینوں مدارس عطا کیتیاں، جنہیں جناب اللہ کتیاں دیاں دوڑا نہیں لگوائیاں، جنہیں گھوڑے نہیں پالے، جنہیں آسانے نہیں بنائے، جنہیں اپنی عیش و رام واسطے تیرا میرا پیسہ خرچ نہیں کیتا۔ اگر کوئی کامل ولی ویکھنا ہی ہوے او مولانا علی ستار قادری جنہیں مصطفیٰ دی عزت بھی پہرا دیتا، حضور دی نموز سے بھی پہرا دیتا، اصحاب دی نموز سے بھی پہرا دیتا، اہل بیت دی نموز سے بھی پہرا دیتا، انہاں نیک ولیاں نال جڑ جائیں آجے رب کعبہ دی قسم کرم ہو جانا آجے فضل ہو جانا آجے۔ اور جڑے جڑے اللہ دے نیک اور متقی اور پرہیزگار جتھے جتھے تسی وابستہ ہو اور نیک اور متقی پرہیزگار لوگاں دے نال اپنی زندگی نو وابستہ رکھ کے گزار لے آجے اے جناب اعلیٰ کرم ہو جانا میں۔ بابا جی کوئی بے اولاد آیا ہے آج اولاد منگ لیا آجے کرم ہو جائے گا، کوئی قرضدار آیا ہے بڑا قرضہ آ گیا میں کری سائیاں دے جناب اعلیٰ آج بارگاہ چ ہاتھ بنے آجے رب کعبہ دی قسم مالکاں نو ساڈے نال بڑا پیار ہے، ساڈے نال بڑی محبت ہے، اللہ دے حضور نو ساڈے نال بڑا پیار۔ او یارو ہور کی پیار دساں سارے انبیاء دا جلسہ ہوے نبی آدم بھی موجود، نبی شیش بھی موجود، نبی نوح علیہ السلام بھی موجود، لیکن میرے تیرے نبی اپنی امت دا جناب اعلیٰ اوتھے تذکرہ فرما رہے نے۔ آج بس یہ ہوئی التجا کرنا چاہنا جے حضور نال بابا جی وفا کر جائیں آجے اور زندگی تے مک جانی ہے، زندگی تے سانس تے مالا ٹوٹ جانی ہے، روح پرواز ہو جانی ہے۔ بڑے بڑے جواناں دیاں میتاں اٹھائیاں، بڑے بڑے بزرگاں دیاں میتاں اٹھائیاں، بڑے بڑے چودھری آئے، بڑے بڑے ایم پی تے ایم این اے آئے، بڑے بڑے وزراء آئے نے۔ آج کسے دا نام لین والا کوئی نہیں، آج کسے دا نام لین والا کوئی نہیں، لیکن صدا دیوے انہاں دے بل دینے جڑا سائیاں نال ہو کے چلا جاندا جے حضور نال وفا کر کے چلا جاندا میں۔ تے اس واسطے ایہو ہی کہنا چاہنا صدا وسدا ہاتھ اٹھاؤ یار ہاتھ اٹھاؤ بس آخر جملے تو سارے بولو صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ۔ اس دوارے دی صدا دیو جس دوارے دوتے غریب بھی پڑھدا ہے امیر بھی پڑھدا ہے تے جتھے ساریاں دے کرم ہو جاندا ہے اس نو مدینے دا دوارا کہندے نے۔ ہاتھ لہرا کے تے سارے کہو صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا۔ بابا جی منو کسے دا نہیں پتا، منو کسے دا نہیں پتا، اے شانہ ملیاں اے مقام ملیا پھر تے تقریر دے آغاز دا ٹائم ہوئے لیکن ایک نصار میں بس سمیٹن لگا جے میرے تے جناب اعلیٰ 2 گھنٹے تو بعد تقریر دا آغاز ہوندے لیکن منو کسے دا نہیں پتا۔ اے شانہ ملیاں تے مصطفیٰ دا صدقہ، مقام ملیا تے مصطفیٰ دا صدقہ، اے عزتہ ملیاں تے مصطفیٰ دا صدقہ۔ آج تسی بھی جناب اعلیٰ بڑے بڑے مقام تے فیضیاب، بڑے بڑے رتبیاں تے فیضیاب، اللہ نے جتھے جتھے شانہ عطا کیتیاں نے مقام عطا کیتے نے اے ساڈی وجہ تو شانہ نجے مل دیاں، عملہ دی وجہ تو مقام نجے مل دا، اے تے حضور دی نسبت دی وجہ تو شانہ ملیاں، حضور دے نال محبت کرن وجہ دی شانہ ملیاں۔ کیسے واسطے کہنے ہیں جتھے ہوندا غریباں دا گزارا یا دعا گو ہاں اللہ کریم میری تیاڈی حاضری بارگاہ قبول فرمائے۔
حضور دی اس عظیم معراج والی رات دا صدقہ میرے اور تیاڈے زندگی دے صغیرہ کبیرہ گناہاں دی اللہ معافی عطا فرمائے۔ جتوں بھی دور و نزدیک تو اہمان تشریف لے کے آئے ہو، میں دیدار کر رہی ہاں، بڑی بڑی دور تو بھی احباب تشریف لے کے آئے نے۔ اللہ آپ دا آنا، آپ دا بیٹھنا، اس عظیم محفل نو سننا، اللہ زندگی دے اندر بھی برکتاں عطا فرمائے، آخرت چ بھی برکتاں عطا فرمائے۔ بس بابا جی حضور دے نال ہر میدان دے اندر وفا کر دیں گے، محبت کرنی ہے، زندگی مٹ جانی ہے، اے ایکو وری ملی ہے تے بس سرکار دے نامے لا دے ہو تے انشاءاللہ کرم ہو جائے گا۔ دعا گو ہاں جتنے بھی سنگی ساتھی یار بیلی ساڑے دوست احباب نے کوششاں کاوشاں محبتاں کر کے اس عظیم پروگرام نو سجایا، جس بھی لحاظ نال جنہ جنہ احباب نے تعاون کیتے، میں نامہ تو واقف نہیں، نیت تو واقف نہیں، مالک کریم اپنے دربار چو سب نو رحمت والے دربار چو میرے سمیت عطا فرما، برکتاں عطا فرما، سب نو دل دی روحانیت اور چہرے دی نورانیت عطا فرما، سدا واسطے رہو، آباد رہو، آمین۔ وما علینا الا البلاغ المبین۔ نعرے دی گوئی نال